مڑنا نے نا۔ ملک صاحب، ایہہ دسیا ہے تھوڑا، ایہہ مستطیل ہے، کتنا کو بی پے ویندا ہے اک مستطیل ہے؟ تقریباً 2.5 بوری۔ 2.5 بوری مطلب ہے 100 کلو؟ 100 نہیں، 3.5، تقریباً 250، 200، 250 تقریباً کلو۔ کلو پے ویندے پئے۔ تے اس سال کیویں حال ہے واتر شاتر دا؟ اللہ دا شکر ہے، بالکل فی الحال تے حال گھڑی ٹھیک ٹھاک ہے، وقت ٹھیک پیا ہے۔ اچھا۔ تے اللہ تعالیٰ توڑ تک خیر کرسی۔ اچھا، اچھا۔ بس اس امید تے ہاں، جی۔ انشاءاللہ اللہ بہتر کرسی۔ تے چنے جیہڑے ہن، مطلب ایہدی کوئی سپرے سپرو وی کردے ہو کہ کوئی نہ؟ نہ، سپرے کوئی نہیں اس تے۔ تے پانی وی اللہ دے آسرے تے ہو؟ اللہ دی، سب کچھ ہے اللہ دی ہو۔ چل، اتھے پانی دا کوئی آسرا کوئی نہیں، اللہ تعالیٰ دی بارش ہوسی رحمت دی، تے ایہہ اپنے رنگ روپ وچ آویسی۔ تے مطلب منڈی چ ویچدے ہو یا اتھوں آپے لے ویندے ہو؟ نہیں، اپنے خود منڈی تے۔ تے ریٹ شیٹ ٹھیک مل ویندا؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ تے ہن ایہہ کالا چھولا بیجدے پئے کہ سفید ہے؟ نہیں، نہیں، ایہہ کالا، سفید نہیں۔ اچھا، سفید نہیں، اچھا۔ ایہہ موضع بلو ہویا؟ جی، موضع بلو، ٹھٹی رمو۔ اچھا، ٹھٹی رمو۔ تے تہاڈا کی، مطلب، کتنی مستطیل ہن تہاڈیاں اتھے؟ میریاں کم ہن کوئی نو مستطیل ہن۔ اچھا، 10 ایکڑ دی اک مستطیل؟ جی ہاں، نہیں، 12۔ 12 ایکڑ؟ 12 ایکڑ دی۔ ادھے مربعے دی؟ جی ہاں، 12 ایکڑ دی۔ صحیح۔ تے اتھے کیویں پتہ کیویں لگدے نیں؟ ہیں تاں سارے ٹبے جیہے، وی تہاڈی حد کتھوں تک ہے؟ ایہہ حد بندی رکھی ہوندی اپنے نا بھائی، کرن مارے، پیمائش کر لئی فٹاں دے نال۔ اچھا۔ پیمائش کی بھئی تیری اتنے فٹ دی جگہ ہے۔ اس توں اگلے دی اسی ہے۔ مثلاً اس کن دے لگا ہویا بوٹا، اک او نکر لگا ہویا بوٹا، سر لگا ہویا۔ ہاں، او سر۔ سر دا بوٹا لگا ہویا۔ او سر دا بوٹا حد ہے۔ سر دا بوٹا۔ اونج کوئی پلر شلر کوئی نہیں لگے ہوندے؟ اوہی لگے ہوندے نے، اوہی ڈویندے نے۔ ہن او نکر تے اس سائیڈ تے ویکھ سکدے ہو، او برج لگی ہوئی ہے موٹر سائیکل the back side تے۔ ہاں، ہاں، ہاں۔ اتھے برج لگی ہوئی ہے اپنی پیمائش واسطے، حد بندی واسطے۔ صحیح، صحیح۔ ہر بندے اپنی حد بندی جن کر کے نشانی کوئی لائی ہوندی۔ زندگی کی مشکل ہے اتھے تھل دی؟ کوئی نہیں، الحمدللہ زندگی کوئی مشکل نہیں ہے۔ نہیں، میں ویہندا پیا، بچے سکول وچارے نا، بڈھانے والے تے ٹرے نا، تے انہاں پتہ نہیں، انہاں کول 5-4 کلومیٹر پیدل آونا روز، آوندے ویندے۔ مطلب ہن روٹین بن کے، عادت بن گئی ساڈی ہن اتھے روز دی نا۔ اچھا۔ ساڈی روز مرہ زندگی جس طرح ہی ہے۔ صحیح۔ کوئی فرسٹ ٹائم اوہدے وچ مشکل ہوندا، روزانہ سن کے صبح توں لے کے شام تک ایہہ کم، ٹرنا، چلنا، پھرنا، اک عادت بن گئی ہے۔ چلو، صحت وی رہندی ہے۔ ہاں، ویسے بیسیکلی میں جاب کردا اسلام آباد۔ اچھا، کس محکمے چ؟ تو میں تے این ٹی سی میں تو ہاں، اسلام آباد۔ این ٹی، نیشنل ٹرانس، جی۔ جیہڑی این ٹی سی، ٹیلی کام۔ National communication. ٹیلی کمیونیکیشن۔ اس وچ تے ایہہ بس چھٹی میں آیا، میں چلو مستطیل کو تن چار پیاں کرنیاں۔ اچھا، اچھا، چلو، بس تن چار دن لگے ہوئے ہیں، انشاءاللہ ایہہ آخری مستطیل رہ گئی ہے۔ اچھا، اچھا۔ تے ایہہ کر کے ہے زندگی باقی تو پھر واپسی۔ چلو، اللہ پاک خیر کرے۔ مہربانی ملک صاحب، شکریہ۔ مہربانی سر، تھینکس۔